قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم أو كما قال النبي صلى الله عليه وسلم صلوا كما رأيتموني أصلي واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے، بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اج دے خطبہ جمعہ دا موضوع ہے نماز نبوی، یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نماز۔ اللہ پاک نے مینوں اور تہانوں مسلمان بنایا، اساں ساریاں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھے ہے۔ اللہ پاک نے سانو اپنے محبوب پیغمبر دا امتی بنایا ہے۔ جدوں اساں اس بات دا اقرار کر لیا ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے، تے پھر جدوں اساں آپ دا لڑ پھڑ لیا تے ہن ساڈے تے اے فرض ہو گیا ہے کہ اسی اپنی زندگی دے لیل و نہار صبح و مساء اپنی زندگی دے ہر لمحے اور ہر گھڑی نو اگر گزارنا ہے تے اللہ دے پیغمبر دے طریقے دے مطابق گزارنا ہے۔ ساڑیاں عبادات اللہ دے پیغمبر دے طریقے دے مطابق ہونیاں چاہیے۔ اسی حج کریے تے نبی پاک دی سنت دے مطابق کریے، اسی روزہ رکھیے جیڑا طریقہ اللہ دے پیغمبر نے سانو دسیا ہے اس طریقے دے مطابق اسی روزہ رکھیے۔ زکوٰۃ دا جڑا نصاب اللہ دے پیغمبر نے مقرر فرمایا ہے او دے مطابق اسی زکوٰۃ ادا کریے۔ اے دے علاوہ دیگر عبادات اس طریقے نال کریے جس طریقے نال اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عبادات فرمائی۔ بالکل اسی طرح اساں نماز بھی اونج پڑھنی ہے جویں اللہ دے پیغمبر نے سانو پڑھ کے تے دسی۔
اور جڑی حدیث میں خطبے دے اندر پڑھی ہے، نبی علیہ السلام نے اس حدیث دے اندر یہ ہوئی بات بیان فرمائی، فرمایا صلو کما رأیتمونی اصلی، تسی اونج نماز پڑھو جویں مینوں نماز پڑھ دیاں تساں ویکھیا ہے۔ ہن نبی پاک نو نماز پڑھ دیاں کنہ ویکھیا ہے؟ بولو ذرا، صحابہ نے، یعنی صحابہ کرام نے نبی پاک نو نماز پڑھ دیاں ویکھیا ہے۔ اور پھر صحابہ کرام نے نبی پاک دے اس طریقے نو محفوظ کر کے تے میرے اور تہاڈے تک پہنچایا ہے کہ نبی پاک نے انج نماز سانو پڑھ کے دسی، تے آپ علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ نو نماز دا طریقہ کیویں سمجھایا ہے۔ صحیح بخاری دے اندر حدیث آندی ہے، ایک دفعہ نبی علیہ الصلوۃ والسلام ممبر دے اتے تشریف لے آئے، آپ نے خطبہ ارشاد فرمایا۔ نبی پاک فرماندے نے صحابیو میں تانوں نماز دا طریقہ سمجھانا ہے۔ آپ نے قیام کیتا، ممبر دے اتے کھڑے ہو کے قیام فرمایا، پھر نبی پاک نے رکوع کیتا کہ اس طریقے دے نال تساں رکوع کرنا ہے، نبی پاک نے ممبر دے اتے ہی رکوع کر کے دکھلایا۔ پھر جدو سجدے دی واری آئی تے اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ ممبر تو نیچے تشریف لے آئے، آپ نے زمین تے سجدہ کر کے صحابہ نو دسیا کہ اے میرے صحابہ سجدہ انج کرنا ہے تے جویں میں تانوں نماز دا طریقہ دسیا ہے سمجھایا ہے انج تسی نماز پڑھ لو گے، اللہ تہاڈی زندگی دے سابقہ سارے ہی گناہ معاف کر چھڑے گا۔ یعنی آپ نے اپنی امت نو طریقہ دسیا ہے، نماز دا طریقہ سمجھایا ہے۔ تو میں یہ چاہنا اختصار دے نال جمعے دے اندر، چونکہ وقت تھوڑا ہوندا ہے، اختصار دے نال میں نماز دا طریقہ جڑا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق تانوں دس دیاں، تاکہ اگر ساڈے اندر کچھ غلطیاں نے تے انہاں دی اصلاح ہو سکے۔ اللہ کرے سانو سن کے عمل دی توفیق مل جائے۔ ذرا سنیے، آپ دی امت اللہ نے سانو بنایا ہے تے اللہ پاک نے نبی پاک دے ہر عمل، ہر فعل، ہر قول دی اتباع دا بھی سانو حکم دیتا ہے۔ اور کتھے دیتا ہے؟ قرآن پاک دی اس آیت اندر سنیے اللہ دا قرآن۔ اللہ ذوالجلال فرما دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دیو قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رحیم۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم قل ان کنتم تحبون اللہ، فرما دیو لوگو اگر تسی اللہ نال محبت کرنا چاہتے ہو فاتبعونی یحببکم اللہ، پھر ایدہ تانوں عملی ثبوت بھی دینا پوے گا۔ او کیے فاتبعونی، اگر تسی چاہتے ہو اللہ تواڈے نال محبت کرے یا تسی اللہ نال محبت کرنا چاہتے ہو فاتبعونی، پھر میں محمد دی پیروی کرنی ہے۔ کی کرنا ہے؟ میں محمد دی پیروی کریا کرو۔ یحببکم اللہ،
اللہ تواڈے نال محبت کرے گا میرے یعنی میرے پیغمبر دی اللہ فرماندے نے میرے پیغمبر دی پیروی کرو گے اللہ پاک تواڈے نال محبت کرے گا تواڈیاں عبادتاں جدوں نبی پاک دی سنت دے مطابق ہو جان گیاں تسی نماز پڑھو گے نا انج پڑھو گے جویں میرے پیغمبر نے تانوں پڑھ کے دسی ہے تواڈا قیام نبی پاک دی سنت دے مطابق ہوئے گا جے تواڈا رکوع نبی پاک دی سنت دے مطابق ہوئے گا جے تواڈا سجدہ نبی پاک دی سنت دے مطابق ہوئے گا جے تواڈا تشہد نبی پاک دی سنت دے مطابق ہوئے گا جے تسی نبی پاک دی سنت دے مطابق قیام کرو گے رکوع تے سجود کرو گے تشہد نبی پاک دی سنت دے مطابق کرو گے فاتبعونی یحببکم اللہ میرے پیغمبر دی دے طریقے دے مطابق نماز پڑھو گے میرے پیغمبر دے طریقے دے مطابق جناب اپنی عبادتاں کرو گے یحببکم اللہ اللہ تواڈے نال محبت کرے گا واللہ غفور رحیم اللہ تواڈے سارے گناہاں نوں معاف کر چھڈے گا اللہ تواڈے نال محبت بھی کرے گا اللہ تواڈے گناہ معاف بھی کر دے گا پتہ اے چلیا نبی پاک دے طریقے دے جناب مطابق جناب زندگی بسر کرنی ہے نبی پاک دے طریقے دے مطابق اساں نماز پڑھنی ہے تے اس نماز دا فائدہ کوئی نہیں جے ہونا اے گل میری ذرا لکھ کے لے جایا جے جس نماز دے اندر نبی پاک دی سنت تو اعراض کیتا جائے گا جیڑی نماز نبی پاک دی سنت دے خلاف ہوئے گی جس نماز دے اندر نبی پاک دی سنت نو مد نظر نہیں رکھیا جائے گا یاد رکھیا جے جنیاں مرضی نمازاں پڑھ دے رہیے جنیاں مرضی جناب نمازاں پڑھ دے رہیے جنہیں مرضی رکوع کر دے رہیے جنہیں مرضی سجدے کر دے رہیے جے نماز نبی پاک دی سنت دے مطابق نہیں تے ساری زندگی بھی بندہ نماز پڑھدا رہے رب کولوں کوئی اجر مل سکدا رب کولوں کوئی اجر نہیں جے مل سکدا فتبعونی یحببکم اللہ اللہ دی محبت حاصل کرن دا طریقہ ہی ایک ہے کہ نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم دے طریقے تے چلنا پوے گا سانو نبی پاک دی جناب سنت دی پیروی کرنی پوے گی آئیے نا ذرا ہن غور کر دے جایا جے میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کیویں آپ نے صحابہ نو نماز پڑھن دا طریقہ دسیا حدیث پاک دے اندر آوندا ہے ایک دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر تشریف فرمان ایک نا صحابی آیا ایک جناب صحابی مسجد اندر آیا انہیں آ کے نماز پڑھی نماز پڑھ کے نبی پاک علیہ السلام دے کول آیا آ کے آندا السلام علیکم نبی پاک نے سلام دا جواب دیتا آ فرما دے نے ارجع فصلی فانک لم تصلی جانا بھئی دوبارہ واپس جا نماز پڑھ تو نماز نہیں پڑھی اے بندہ واپس جاندا ہے پھر انہیں نماز پڑھی ہے نا نماز پڑھ کے دوبارہ نبی پاک دے کول آوندا ہے آ کے انہیں سلام آکھیا نبی پاک نے دی سلام دا جواب دے دیتا آ فرما دے نے ارجع فصلی فانک لم تصلی جانا دوبارہ نماز پڑھ تو نماز نہیں پڑھی اے صحابی پھر واپس چلا گیا انہیں پھر نماز پڑھی نبی پاک دے کول دوبارہ آیا سلام آکھیا نبی پاک نے سلام دا جواب دیتا آقا فرما دے نے ارجع فصلی فانک لم تصلی اے بندے جانا میرے صحابی نماز پڑھ تو نماز نہیں پڑھی تے اے پھر گیا انہیں
نماز پڑھی واپس آیا، نبی پاک نے پھر انج ہی آکھیا بھئی جا دوبارہ نماز پڑھ، تو نماز نہیں پڑھی۔ عرض کردہ سونیا میں تے 3 مرتبہ گیا ہوں، میں نماز پڑھ کے آیا ہوں، تساں 3 مرتبہ فرمایا جا نماز پڑھ، تو نماز نہیں پڑھی۔ سونیا جنج دی مینوں آوندی ہے میں اونج دی پڑھ لئیے، تے جیڑی میری غلطی ہے وے نا سونیا تسی مینوں دس دیو نا۔ اللہ دے پیغمبر جتھے میری کو جناب غلطی ہے مینوں غلطی دس دیو، میری اصلاح فرما دیو، مینوں تے جنج دی آوندی ہے میں پڑھ لئیے، ہن جیڑیاں غلطیاں نے مینوں دس دیو نا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے ہن اے دیاں غلطیاں دی اصلاح فرمائی ہے۔ نبی پاک نے انہوں نماز دا طریقہ سمجھایا ہے۔ ہن آقا نے اے دیاں غلطیاں سمجھائیاں نے، غلطیاں سمجھائیاں۔ آقا علیہ السلام فرماندے نے تو جدوں قیام کرے نا حتی تطمئن قائما، اور جدوں تو قیام کرنا ہے نا تے اطمینان دے نال قیام کریا کر، یعنی اینا وقفہ ہونا چاہیے بندہ آسانی نال آرام نال سورہ فاتحہ پڑھے، پھر اے دے نال جتنی جناب سورت کوئی اینو آوندی ہے او سورت اے دے نال ملائے، پھر یعنی اطمینان دے نال سکون دے نال قیام کرے۔ پھر آقا فرماتے نے تو رکوع جانا ہے حتی تطمئن راکعا، رکوع کرنا تے بڑے اطمینان دے نال کرنا ہے، آرام دے نال رکوع کرنا ہے، اپنی جڑی کمرے نو بالکل سیدھیاں کرنا ہے، سکون دے نال جناب رکوع کرنا ہے۔ پھر رکوع تو جدوں اٹھنا ہے نا پھر جناب اطمینان دے نال کھڑے ہو جانا ہے، پھر سجدے دے اندر جانا ہے حتی تطمئن ساجدا، جناب اطمینان نال سجدہ کرنا ہے، اطمینان تے سکون تے آرام نال سجدہ کرنا ہے۔ ہن نبی پاک علیہ السلام نے نا اس صحابی دی اصلاح فرمائی، اے دیاں غلطیاں دی نشاندہی فرمائی، کیونکہ او صحابی نماز پڑھ رہا سی، انہیں قیام بھی جلدی نال کیتا، رکوع بھی جلدی نال کیتا، سر رکوع تو اٹھایا اسے وقت سجدے اندر چلا گیا، سجدے چوں بھی جلدی نال اٹھ گیا، پھر دوسرے سجدے اندر بھی جلدی نال چلا گیا، یعنی نبی پاک نے او دی نماز اندر سکون نہیں ویکھیا، اطمینان نہیں ویکھیا، تے اس واسطے نبی پاک نے فرمایا کہ لم تصلی، جو جیڑی تو نماز اے پڑھی ہے اے نماز ہے ہی نہیں، تو نماز پڑھی ہوئی نہیں۔ سونیا منو دسو کیویں پڑھنی ہے؟ آپ نے سکون نال آرام نال نماز پڑھن دا طریقہ نبی پاک نے اپنے صحابی نو سمجھایا اور فرمایا کہ اے میرے صحابی انج نماز پڑھنی ہے۔ پھر نماز دا طریقہ سمجھا کے نبی پاک علیہ السلام نے ایک بات فرمائی، آپ علیہ السلام فرما دے نے جدو تو انج نماز پڑھے گا جویں میں تینوں نماز پڑھ کے دسیے، پھر یاد رکھی اللہ پاک تیری نماز نو قبول فرما لے گا۔ او میرے بھائیو اسی ساری زندگی گزر جاندی ہے نمازاں پڑھ دیاں، وال چٹے ہو گئے نمازاں پڑھ دیاں، لیکن ہجے تک سانو نماز دا طریقہ ہی سمجھ نہیں آیا، ہجے تک سانو اے ہی نہیں پتا کہ سا نماز پڑھنی کیویں ہے، یا نبی پاک دی سنت دے مطابق نماز دا طریقہ کی ہے۔ ساری زندگی گزر گئی، 40 سال گزر گئے، 50 سال گزر گئے نمازاں پڑھ دیاں، لیکن ہجے اے ہی نہیں پتا اسا قیام کیویں کرنا ہے، رکوع کیویں کرنا ہے، سجدہ کیویں کرنا ہے، سانو اے ہی نہیں پتا اسا تشہد کیویں بیٹھنا ہے، سانو اے ہی نہیں پتا تشہد دے مسائل کی نے، سانو اے نہیں پتا سجدے دے مسائل کیا ہیں، سانو اے ہی نہیں پتا رکوع دے مسائل کی نے، سانو اے ہی نہیں پتا قیام دے مسائل کی نے۔ میرے بھائیو جے ساری زندگی بندہ نمازاں پڑھدا رہے رب قبول نہ کرے تے دسو نماز پڑھن دا فائدہ کی ہے؟ نماز پڑھن دا کی فائدہ ہے جے رب نے قبول ہی نہیں کرنیاں؟ اللہ کو دعا کرو اللہ ساڑیاں نمازاں نو قبول فرما لے، اچھی آمین کہہ۔ نماز پڑھ لینا بڑی گل نہیں، اے دی قبولیت جیڑی ہے وہ بھی بڑی ضروری ہے۔ اللہ پاک ساڑیاں نمازاں نو قبول و منظور فرمائے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے قرآن نازل
حاصل فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ میرے بھائی اور میرے برادر، میں دسنا اے چاہنا، اصلاح کرنا چاہنا، جے اسی نماز نبی پاک دی سنت دے مطابق پڑھاں گے تے قبول تاں ہی ہوئے گی۔ جے اللہ دے پیغمبر دی سنت دے خلاف اسی نماز پڑھنی ہے تے او دا کوئی فائدہ نہیں۔ جنیاں مرضی ٹکرا مار لو، جنہیں مرضی رکوع تے جنیاں مرضی جنہیں مرضی سجدے کر لو، تے جے بندہ رب دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی سنت دے مطابق نماز پڑھ لوے نا، ترمذی شریف دی روایت ہے، نبی پاک فرماندے نے جے بندہ 2 رکعت نماز میری سنت تے میرے طریقے دے مطابق پڑھ لوے، اللہ دی سابقہ زندگی دے سارے گناہاں نو معاف فرما دیندے نے۔ اللہ پاک اپنے بندے دے زندگی دے سابقہ گناہاں نو معاف فرما دیندے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور جناب ساڈی جماعت نے بڑے پیارے شاعر مولانا عبد الوحید ربانی گزرے نے، بڑے پیارے انہاں شعر پڑھنے کرنے۔ نمازیاں نے پانی جا کے حوض تو جے پیونا، جنت دیاں باغاں وچ موج نال جیونا، او تدے تے ربانی ساتھ مومنا دا منگیا، تدے تے ربانی ساتھ مومنا دا منگیا، شیطان آکھے لگ کے نہ جامی سولی ٹنگیا، 5 ویلے رب دی نماز پڑھ بندیا، 5 ویلے رب دی نماز پڑھ بندیا، شیطان آکھے لگ کے نہ جامی سولی ٹنگیا، 5 ویلے رب دی نماز پڑھ بندیا۔ اور صحیح وقت اتے جو نمازاں نے ادام دے، صحیح وقت اتے جو سنت دے مطابق جو نمازاں نے ادام دے، اللہ تے رسول کولو مرتبے او پام دے، تُویں پڑھ رنگ جا محمدی چ رنگیا، تُویں پڑھ رنگ جا محمدی چ رنگیا، شیطان آکھے لگ کے نہ جامی سولی ٹنگیا، 5 ویلے رب دی نماز پڑھ بندیا۔ جے 5 وقت دی نماز پڑھے گا اور پڑھے گا نبی پاک دی سنت دے مطابق تے انشاءاللہ پھر ویکھی رب کی تینوں اجر عطا فرماندا ہے۔ میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی نماز دا طریقہ کی ہے۔ آئیے نا ہن میں تانوں نبی پاک دی نماز دا طریقہ دس دیاں۔ نماز دی جناب قبولیت دے واسطے سب تو پہلی شرط اے وے کہ بندے دا با وضو ہونا ضروری ہے۔ نماز پڑھنے واسطے با وضو ہونا، اچھی بولو یار، تسی انج بول دے تانوں شک ہے۔ نماز دی قبولیت واسطے سب تو پہلا کام کی ہے؟ وضو کرنا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا لا صلاۃ لمن لا وضوء لہ، جس بندے دا وضو نہیں او دی نماز نہیں۔ نماز دی قبولیت دے واسطے با وضو ہونا ضروری ہے، وضو کرنا پائے گا۔ جے بندہ وضو تو بغیر ہی نمازاں پڑھی جائے تے نماز دی قبولیت کوئی نہیں جے۔ نماز واسطے وضو شرط ہے، وضو نماز واسطے وضو شرط ہے۔ اور جناب جڑا بندہ وضو کردا ہے نا، وضو کردا ہے، جدوں بندہ وضو کردا ہے نا تے وضو شروع کرن تو پہلا بسم اللہ پڑھنا ضروری ہے۔ جے بندہ وضو دے شروع تے آغاز تے بسم اللہ نہیں پڑھے گا تے او دا وضو ہوئے گا لا وضوء لمن لم یذکر اسم اللہ۔
جیڑا بندہ وضو تو پہلا بسم اللہ نہیں پڑھے گا او دا وضو نہیں ہوئے گا۔ ہن وضو دا طریقہ ویکھو نا، نبی پاک نے وضو دا بھی طریقہ سمجھا دیتا ہے نا میرے بھائی اور میرے برادر۔ وضو دا طریقہ میں کسے انشاءاللہ اگر پھر کسے جمعے اندر وضو دا طہارت دا انشاءاللہ طریقہ پورے مسائل انشاءاللہ بیان کراں گے۔ ایتھے نماز دا چونکہ موضوع ہے، میں اپنے جناب موضوع دے مطابق گل کرنا چاہنا وا۔ سب تو پہلی گل اے وے کہ وضو جناب نماز واسطے وضو دا ہونا ضروری ہے، وضو ہونا شرط ہے۔ ہن بندہ وضو کر لیندا نا، وضو کر لیندا، میں ایک گل صرف دس دیاں وضو دی فضیلت کی ہے۔ نبی پاک فرماندے نے جیڑا بندہ وضو کردا ہے اللہ دے سارے گناہ معاف کر دیندا ہے۔ وضو دیاں برکتاں، وضو دی بڑے جناب وضو دے بڑے فضائل نے۔ ہن بندہ وضو کر کے نہ تے آ جاندا جناب مسجد اندر آ جاندا ہے، مسجد دے اندر آ کے وہ نماز پڑھن دا ارادہ کر لیندا ہے۔ نماز پڑھن تو پہلا سب تو پہلا نماز دی نیت کرنی ہے۔ کی کرنا ہے؟ نبی پاک نے فرمایا ہے، صحیح بخاری دی سب تو پہلی حدیث ہے، آپ فرماتے ہیں انما الاعمال بالنیات، اعمال دا دار و مدار نیت دے اوتے وے۔ ہن نیت کرنی ہے، نیت کرنی ہے۔ جدوں بندہ نیکی دی نیت نہیں کرے گا تے نیت دے بغیر جناب بندے دی جناب عبادت قبول نہیں جے ہوندی۔ سب تو پہلی شرط بندے دی نیت تے نیت دا تعلق زبان نال ہوندا، اچھی بولو، نیت دا تعلق زبان نال نہیں بلکہ نیت دا تعلق دل دے نال، دل دے ارادے نو نیت کے آ جاندا ہے تے جیڑی بات زبان چوں ادا کیتی جائے اینو قول کے آ جاندا ہے۔ تے نیت کی ہے، نیت کی ہے، نیت دل دے ارادے دا نام ہے۔ ایک بندہ گھروں نکلدا ہے وضو کر کے آوندا ہے مسجد اندر آوندا ہے تے وضو نے کیتا ہی تاں ہے کہ یہ دی نیت نماز پڑھن دی ہے، میں نماز پڑھن واسطے جا رہا ہوں، اس واسطے بندہ نیت کر کے ہی مسجد اندر آوندا ہے، نیت لے کے ہی بندہ مسجد اندر آوندا ہے۔ پتہ یہ چلیا نیت دل دے ارادے دا نام ہے، نیت منہ دی یعنی زبان وچوں ادا کرن دا نام نہیں۔ تے اے جڑی بات نا جناب آوندے جناب مصلے تے کھلوتے تے نماز نیتن تو پہلا 2 رکعت یا 4 رکعت نماز پچھے اس امام دے طرف منہ قبلہ شریف دے ہیں، اے مروجہ الفاظ جڑے نے کسے بھی نبی پاک دی حدیث دے وچوں ثابت، اچھی بولو، 2 رکعت نماز پیچھے اس امام دے طرف منہ قبلہ شریف دے ہے جی جناب، اے الفاظ ادا کرنا نبی پاک دی سنت تو ثابت نہیں، نہ کسے صحابی نے انج دے الفاظ ادا کیتے نے۔ میں اے دس چکیا ہاں نیت دا تعلق بندے دے دل نال ہے، دل دے ارادے دا نام نیت ہے، لہذا اے الفاظ نہ نبی پاک نے ادا کیتے نے نہ نبی پاک دے کسے صحابی نے ادا کیتے نے، تے اللہ دے فضل و کرم نال اج دے وہابی بھی اے الفاظ ادا کر دے۔ اسی تے نبی پاک دی سنت دے مطابق عمل کرنا ہے۔ نبی پاک نے دسیا کہ نیت دل دے ارادے دا نام ہے۔ ہن اساں نیت کر لئیے نا، ہن نیت دے بعد ہن جناب تکبیر تحریمہ کہنی ہے، تکبیر تحریمہ یعنی پہلی جڑی تکبیر ہے یعنی اللہ اکبر کہہ کے جدوں اسی نماز اندر شامل ہونے ہیں اللہ اکبر، اینو تکبیر تحریمہ کہا جاندا ہے یا اینو تکبیر اولا بھی کہا جاندا ہے۔ تکبیر اولا دا معنی ہے پہلی تکبیر، اور تکبیر تحریمہ دا مطلب ہے حرام کرن والی تکبیر۔ اے دا کی مطلب؟ ہن جدوں بندہ تکبیر تحریمہ کہہ کے نماز اندر شامل ہو جاندا ہے نا، اے دے تے ہن باقی دے سارے دنیاوی کام حرام ہو جاندے نے، سارے کام حرام ہو گئے، ادھر ادھر ویکھنا حرام ہو گیا، ہن جناب گلاں باتاں کرنیاں بھی حرام ہو گئیاں، کھانا پینا بھی حرام ہو گیا۔ اس واسطے جڑی پہلی تکبیر اینو تکبیر تحریمہ کہا جاندا ہے۔ ہن تکبیر تحریمہ کہہ لئی تے ہاتھ بند لینے نے، ہاتھ بند لینے نے، تے ہاتھ بندنے نے کتھے؟
اچھی بولو. حدیث پاک دے اندر آؤندا ہے نبی پاک علیہ السلام. اور ایک گل رہ گئی کہ جدو تکبیر کہنی نا، جو تکبیر تحریمہ کہنی ہے، آپ نے دونوں ہاتھ بلند کرنے نے، دونوں ہاتھ بلند کرنے نے تے کندھیاں دے برابر حذو من کے بئی. حدیث پاک دے الفاظ نے رافع یدیہ حذو من کے بئی. نبی پاک آپ نے ہتھاں نو بلند فرماندے نے کندھیاں دے برابر. تے کئی جناب نماز پڑھ دینا جو شروع کر دیں اللہ اکبر، اے دوویں انگوٹھے لانے نے کتھے؟ کناں نال. کناں دے نال پہلا انج کھلو رہنا ہے پھر اللہ اکبر کہنا ہے. بھئی کناں نو انگوٹھے لگانا نبی پاک دی سنت تو ثابت. اچھی بولو ذرا. نبی پاک دی سنت تو ثابت نہیں کناں نو جناب انگوٹھے لگانا، بلکہ رفع الیدین دا طریقہ کی ہے. نبی پاک اپنے دونوں ہاتھ مبارک جڑے نے انہاں نو کندھیاں دے برابر جناب اٹھایا کر دے، کندھیاں دے برابر اٹھا کے ہن جناب ہاتھ بند لینے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام یضع الیمنا علی الیسرا صدر ہی. حدیث پاک دے الفاظ نے نبی پاک اپنا سجا ہاتھ جیڑا ہے نا اینو کھبے ہاتھ دے اوتے رکھ لیندے نے اللہ صدر ہی، اپنے سینے تے. کتھے ہاتھ بندنے نے؟ اونچی بولو. سینے تے بندنے نے. اساں نبی پاک دی سنت نو اپنے سینے نال لایا ہے، اساں نبی پاک دی سنت نو اپنے سینے تے سجایا ہے. اللہ دے فضل و کرم دے نال کسے ملامت کرن والے دی ملامت دی سانو کوئی پرواہ نہیں، کسے تانے دین والے دی تانے دی سانو کوئی پرواہ نہیں. اساں کام او کرنا ہے جڑا نبی پاک نے سانو کر کے دسیا ہے. نبی پاک نے اپنے ہاتھ بننے نے کتھے بننے نے؟ اچھی بولو نا. نبی پاک نے اپنے ہاتھ سینہ پاک دے بننے نے. اسی نبی پاک دی سنت عمل کر دیا ہویا اپنے ہاتھ سینے دے اوتے بننے ہاں. میرے بھائی اور میرے برادر ہن رفع الیدین بھی کر لیا، ہاتھ سینے تے بن لے. ہن دعاواں نبی پاک نے سمجھائیاں نے. پہلی دعا جڑی نبی پاک پڑھیا کر دے اللہم باعد بینی کو سبحان اللہ. اے دعاواں بھی سانو نبی پاک نے سمجھائیاں نے، اپنے صحابہ نو سکھلائیاں. اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب. اللہم نقنی من الخطایا کما نقیت الثوب الابیض من الدنس. اللہم اغسل خطایا بالماء والثلج والبرد. اے دعا پڑھنی ہے. ہن جناب اس دعا دے بعد پھر ایک اور بھی جڑی دعا اسی پڑھنے اکثر لوگ پڑھتے ہیں اور نبی پاک نے بھی پڑھی ہے، اینو ثنا کیا جاتا ہے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک. تے جل ثناؤک، جل ثناؤک ہے نا کتے پڑھ دینے کہ نہیں لوگی؟ وہ پڑھ دینے یار، یہ شک کو نہیں پڑھ دینے، لیکن نبی پاک نے جل ثناؤ کا دے لفظ پڑھے. اچھی بولو، اچھی بولو، بے جناب چاک ہو کے پڑھو. واقعی نہیں جے پڑھے اللہ دی قسم کسے حدیث اندر الفاظ نہیں جے مل دے. نبی پاک نے جل ثناؤ کا دا لفظ نہیں جے پڑھے. سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک. نبی پاک نے اے کلمات ادا فرمائے نے. اور اس دے بعد اگے کی پڑھنا ہے؟ ہن جناب اگے کی پڑھنا ہے ذرا سنو. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سبحانک اللہ یعنی ثنا پڑھی. پہلا جڑی اللہم باعد بینی دعا پڑھی، پھر ثنا پڑھی، پھر اگے سورہ فاتحہ پڑھنی ہے نا. تعوذ پڑھنا ہے، پہلا تعوذ پڑھنا ہے. تعوذ کنوں کیا جاندا ہے؟ اعوذ باللہ من الشیطان الرجیم. ایک اور الفاظ بھی ہوندے نے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفثه. آگے پڑھنا بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ
اللہ پڑھنی ہے. اور جب امام بسم اللہ پڑھے نا، امام تو جو یہ جناب نماز پڑھائے قرات کرے، حدیث پاک دے اندر آتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اعوذ باللہ اور بسم اللہ جڑی آہستہ آواز نال پڑھی ہے. نبی پاک جو سورہ فاتحہ دا آغاز بلند آواز نہ کر دے الحمدللہ تو آغاز فرمان دے. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور دیگر جڑے صحابہ کرام نے نا، وہ بھی جدوں نماز پڑھا دے تے الحمدللہ تو اپنی قرات دا آغاز فرمان دے. تعوذ اور بسم اللہ جنا آہستہ آواز نال پڑھ دے نے. ہن جنا سورۃ فاتحہ پڑھنی ہے، سورۃ فاتحہ اچھی بولو. اور میں تانوں بلانا تاواں تہاڈی گواہی شامل ہو جائے، تانوں پتہ چلے کہ نبی پاک دا فرمان ہے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب. جیڑا بندہ فاتحہ نہیں پڑھدا، سورہ فاتحہ نہیں پڑھدا، او دی نماز ہوندی. اچھی بولو، او دی نماز نہیں جے ہوندی. گل ذرا سمجھیا جے دھیان نال، جیڑا نماز اندر سورۃ فاتحہ نہیں پڑھدا، اللہ دی قسم اٹھا کے کہنا، میں ممبر تے کھڑا ہو کے کہنا، میں وضو کر کے کہنا، اور اللہ دے فضل و کرم دے نال میں جناب قرآن پاک ہاتھ دے اندر پکڑ کے کہنا کہ نبی پاک دی اے حدیث ہے جیڑا بندہ سورہ فاتحہ نہ پڑھے، او پاویں امام ہوئے، پاویں مقتدی ہوئے، پاویں جناب نماز فرض ہوئے، پاویں نفل ہوئے، پاویں عید ہوئے، پاویں جنازہ ہوئے، پاویں کسوف ہوئے، پاویں خسوف ہوئے، پاویں نماز خوف دی ہوئے، پاویں نماز تہجد دی ہوئے، پاویں اشراق ہوئے، پاویں جناب کوئی بھی نماز ہوئے، جیڑا بندہ نماز اندر سورۃ فاتحہ نہیں پڑھدا، او دی نماز ہوندی ہوئی نہیں. جاؤ جتھوں مرضی جا کے پوچھ لو، نبی پاک دی حدیث دے مقابلے اندر کسے امام دے قول نو میں نہیں جے ماندا، جو مرضی کر لو. نبی پاک دی حدیث ہے کہ سورۃ فاتحہ دے بغیر نماز نہیں. تے تو آنا جڑا سورۃ فاتحہ نماز پڑھے او دے منہ وچ اگ پیندی ہے، شرم کیوں نہیں آوندی؟ انج دیاں گلاں کرن لگے ہاں. نبی پاک دی حدیث دا مذاق اڑا رہے ہیں تے آنا کہ تیرے منہ وچ اگ پوے گی. ہائے توبہ، اللہ میری توبہ. میرے بھائیو، میرے برادر، نبی پاک دی سنت ہے، نبی پاک نے سورہ فاتحہ نماز اندر پڑھی ہے. آپ نے صحابہ نو کہا ہے تسی نماز اندر سورۃ فاتحہ پڑھیا کرو، نہیں پڑھو گے تہاڈی نماز نہیں ہوئے گی. ایک دفعہ نبی پاک نماز پڑھا رہے ہیں، نماز پڑھا رہے ہیں، امامت کروا رہے ہیں. نماز دے دوران نبی پاک تے قرات جڑی ہے بوجھل ہو گئی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام کو قرات پڑھنا جنا قرات کرنا مشکل ہو گیا. نبی پاک نے جدوں سلام پھیری نا، آپ نے صحابہ نو فرمایا صحابیو میرے تے قرات بوجھل ہو گئی ہے، وجہ اے وے میں جدوں سورۃ فاتحہ دے بعد قرات کرنا قرآن پاک دی کوئی ہور سورت پڑھنا وا، تسی پیچھے پیچھے پڑھ دے ہو جی اللہ دے پیغمبر اسی او بھی پڑھنے ہاں. نبی پاک فرما دے نے جدوں میں سورۃ فاتحہ دے بعد کوئی ہور سورت پڑھاں تساں خاموشی دے نال سننی ہے. ہاں ہاں تساں صرف سورۃ فاتحہ پڑھنی ہے، کیونکہ سورۃ فاتحہ دے بغیر نماز ہوندی. نبی پاک نے واضح آکھیا کہ نماز دے اندر سورہ فاتحہ تو بعد جڑی میں قرات کراں تسی او نہیں کرنی، صرف سورۃ فاتحہ پڑھنی ہے، کیونکہ نماز دے اندر سورۃ فاتحہ نہیں پڑھو گے تے تہاڈی نماز نہیں ہوئے گی. ہن اے دسو نبی پاک نے واضح طور تے گل کہہ دیتی ہے تے ہجے بھی کوئی شک رہ گیا ہے؟ کسے مولوی دے فتوے دی گنجائش رہ گئی ہے؟ دسو یار، ہے کسے مولوی دے فتوے دی گنجائش؟ کسے امام دے قول دی گنجائش ہے؟ نہیں. بتائے چلے سورہ فاتحہ پڑھنی ضروری ہے نماز دے اندر. سورۃ فاتحہ نہیں پڑھاں گے تے نماز نہیں ہوئے گی. اور اگے نبی پاک نے قرات کی تھی ہے نا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مختلف نمازاں دے اندر مختلف سورتاں دی تلاوت فرمائی ہے. اللہ دے پیغمبر، اور ایک اور بھی گل یاد رکھیا جے، نبی پاک دی قرات دا انداز بھی بڑا نرالا سی. ساڈے آ جڑے اکثر حافظ نے نا، یہ نہ ہوئی الحمدللہ رب العالمین چاہ یہ کی ہے بھائی، یہ کی ہے؟ ایک طریقہ ہے. اکثر تراویاں دے موقع دے نا اکثر مساجد نظر انج ہی چلدا ہے
ایک نا میں خبر سنی 7 منٹاں دے اندر 20 تراویاں پڑھ کے قاری سامنے ریکارڈ قائم کر چھڑیا. بلے بلے 7 منٹاں وچ کنیاں تراویاں 20 تراویاں. ہوں جو انہیں پڑھیا ہونا پھر وہ تواڈے سامنے ہی ہے. نبی پاک دی سنت دا مذاق اڑایا جاندا ہے. نبی پاک دی قرات دا انداز کی سی حدیث اندر ہوندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام جو قرات کرتے ہر آیت نو الگ الگ کر کے پڑھ دے ٹھہر ٹھہر کے پڑھ دے کیویں الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. نبی پاک ٹھہر کے آیات پڑھ دے. نبی پاک اپنی قرات دے اندر بڑی میانہ روی اختیار فرماندے نے. سبحان اللہ. ہن سورہ فاتحہ پڑھنی ہے. اس کے بعد جناب نبی پاک علیہ الصلوۃ والسلام مختلف نمازاں دے اندر نا مختلف جناب آقا سورتاں تلاوت فرمایا کر دے. آئیے نا ذرا سمجھیے دھیان دے نال. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جڑی جناب قرات فرمائی ہے دا بھی انداز بڑا پیارا ہے. ہاں جناب نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جناب مختلف نمازاں دے اندر یعنی جمعے دی نماز دے اندر نا نبی پاک علیہ السلام دوواں رکعتاں دے اندر پہلا سورہ اعلیٰ پڑھ دے پھر سورہ غاشیہ پڑھ دے. اسی طرح عیدین دی نماز دے اندر نبی پاک سورہ اعلیٰ اور سورہ غاشیہ دی تلاوت فرماندے. جمعے والے دن نبی پاک فجر دی نماز دے اندر سورہ سجدہ اور سورہ دہر دی تلاوت فرمایا کر دے نے. اسی طرح مغرب دی نماز دے اندر نبی پاک نے سورہ طور دی تلاوت فرمائی ہے. والمرسلات غرفہ دی آقا علیہ السلام نے تلاوت فرمائی ہے. اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے مغرب دی نماز دے اندر مختلف جناب سورتاں پڑھیاں نے. والتین والزیتون پڑھی ہے. آقا نے اذا زلزلت الارض زلزالہا بھی پڑھی ہے. اور ایک حدیث اندر میں پڑھیا آج ہی میں پڑھیا ہے نبی پاک نے بعض اوقات سورہ فجر دی نماز دے اندر سورہ فلق بھی پڑھی ہے سورہ ناس بھی پڑھی ہے. ساڑھے آفت بڑا لمبیاں نمازاں ہیں بڑا لمبیاں نمازاں. اور نبی پاک دیاں ساریاں سنتاں دے عمل کرنا چاہیے. نبی پاک نے سورہ جناب نماز فجر دے اندر سورہ فلق دی تلاوت بھی فرمائی ہے سورہ ناس دی تلاوت بھی فرمائی ہے. اور ان حدیثاں تو ثابت ہوندا ہے نبی پاک نے لمبی نماز بھی پڑھائی ہے نبی پاک نے ہلکی نماز بھی پڑھائی ہے. اور خصوصاً ائمہ حضرات واسطے جڑے لوگ امامت کرواندے نے نبی پاک نے انہاں نوں اے حکم فرمایا نصیحت فرمائی ہے کہ نماز دے اندر میانہ روی اختیار کریا کرو. پیچھے بزرگ ہوندے نے بیمار ہوندے نے جناب کام کاج کرن والے لوگ بھی ہوندے نے انہاں دا بھی خیال رکھنا چاہیے کہ لمبی نماز پڑھن نال بیمار بندہ تنگ پہ جاندا ہے بزرگ بندہ تنگ پہ جاندا ہے. اس واسطے آقا نے فرمایا پیچھے نمازیاں دا مقتدیاں دا بھی خیال رکھیا کرو. بہتیاں لمبیاں نمازاں پڑھانا بھی کوئی اے جناب اے نبی پاک دی سنت ہے لیکن آقا نے جناب اے خیال رکھن دا بھی حکم فرمایا ہے. میرے او تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت معاذ ایک جگہ تے امامت کرواندے نے. ایک صحابی آیا سونیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تے معاذ دے پیچھے نماز نہیں جے پڑھدا. فرمایا کیوں نہیں پڑھدا؟ سونیا نمازاں بڑیاں لمبیاں پڑھاندا بڑی لمبی قرات کردا ہے. تہاڈا صحابی معاذ جڑا بڑی لمبی نماز پڑھاندا ہے میں اے دے پیچھے نماز پڑھنا وا تے تنگ پہ جانا. نبی پاک نے صحابی نو بلایا. آقا فرماتے نے انت فتان کیا تو نمازیاں نو فتنے اندر پانا ہے؟ یعنی یہ بڑی اہم بات ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جڑے امام حضرات نے انہوں نے بھی فرمایا کہ آپ نے مقتدیاں دا بھی خیال رکھیا کرو. ہن جناب قرات ہو گئی قرات مکمل ہو گئی. ہن کی کرنا ہے؟ ہن جناب رکوع کرنا ہے. رکوع کرنا ہے. رکوع دا طریقہ کی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے رکوع دا طریقہ بھی دسیا نا. اللہ اکبر کہہ گے رکوع دے اندر چلے جانا ہے. رکوع جان تو پہلے
پہلا رفع الیدین اچھی بولو انہوں جناب رفع الیدین کیا جاندہ ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ہر نماز دے اندر جناب رکوع جان تو پہلا بھی رفع الیدین کیتا ہے، رکوع سر اٹھا کے بھی رفع الیدین کیتا ہے، 2 رکعتاں تو اٹھ کے بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے رفع الیدین کیتا ہے۔ میں رفع الیدین دا طریقہ پہلے دسیا، دونوں ہاتھ کندھیاں دے برابر بلند کرنے نے، اٹھانے نے، اینوں رفع الیدین کیا جاندہ ہے۔ اور ایک اور بات بھی یاد رکھے آجے، رب کبریا دی قسم ہے، لوگ آدھے نے نبی پاک نے رفع الیدین کیتا پھر بعد اندر چھڑ دیتا۔ آئیے ذرا سنیے دھیان نال، جیڑا کوئی بندہ مینوں ایک نماز نبی پاک دی بغیر رفع الیدین تو ثابت کر دے، اللہ ذوالجلال دی قسم ہے ساری زندگی وہ دی چاکری کرانگا۔ لیا دلیل نبی پاک دے، جیڑا حدیث ایک بھی پیش کر، ایک نماز نبی پاک نے پوری زندگی بغیر رفع الیدین دے پڑھی ہوئے، میں بھی نماز پڑھاں گا لیکن تو ثابت کر کے دکھا۔ رب کعبہ دی قسم ہے قیامت آ سکتی ہے، کوئی بندہ نبی پاک دی حدیث وچوں ایک نماز رفع الیدین تو بغیر ثابت نہیں کر سکتا۔ جاؤ کھلا چیلنج لیاؤ کوئی حدیث نبی پاک نے ایک نماز پوری زندگی اندر رفع الیدین تو پڑھی ہوئے، میں تیری مان کے رفع الیدین چھڑ دیاں گا، نہیں کی تھی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے، نہیں چھڑی رفع الیدین نبی پاک علیہ الصلوۃ اور رفع الیدین تے بڑیاں حدیثاں نے 750 حدیثاں، بلکہ اس تو شاید زیادہ حدیث نبی پاک دیاں نے جڑیاں جناب رفع الیدین واسطے جناب کافی نے۔ آئیے نظرہ سمجھیے دھیان دے نال، نبی پاک نے رفع الیدین کیتا ہے، رکوع جان تو پہلا نبی پاک نے رفع الیدین فرمایا، اور رکوع کرنا کیویں کرنا، جھک جانا ہے، آپ نے دونوں ہاتھ جڑنے اپنے گھٹنیاں تے رکھنے نے، کمر بالکل سیدھی کرنی ہے، کئی بودا نیچے جھک جاندے نے، کئی اوتے رہندے نے، سیدھی کمر نہیں کر دے۔ نبی پاک فرماتے ہیں حتی یقیم ظہرہ فی الرکوع والسجود، جدوں تک بندے دے رکوع دے اندر یا سجدے دے اندر جناب کمر سیدھی نہیں ہوئے گی، ادوں تک رب ایدہ رکوع تے سجدہ قبول کرے گا نہیں کرے گا۔ آپ نے دونوں گھٹنیاں تے ہاتھ رکھنے نے، رکوع کرنا ہے، پھر رکوع جنا رکوع دے اندر پڑھنا ہے سبحان ربی العظیم سبوح قدوس رب الملائکۃ والروح، اے بھی حدیث اندر ہوندا کلمہ۔ ایک اور دعا ہے سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر لی، اے کلمات ادا کرنے نے، پھر سمیع اللہ لمن حمدہ، ہاتھ آپ نے دونوں برابر جناب کندھیاں دے اٹھانے رفع الیدین کرنا ہے، ربنا ولک الحمد حمدن کثیرا طیبا مبارکا فیہ پڑھنا ہے۔ جنا ایک کلمات ادا کرو گے، ایک صحابی نے نماز کے دوران ایک کلمات ادا کیتے، نبی پاک نے سلام پھیریا، آقا پوچھتے ہیں کلمات کنے پڑھے سن؟ سونے میں پڑھے سن۔ آقا فرماتے ہیں میں ویکھیا 30 فرشتے دوڑے نے تیرے ان کلمات نو پکڑن واسطے۔ سبحان اللہ میرے بھائی اور میرے برابر ہوں جناب، رکوع تو اٹھ کے سجدے اندر جانا ہے، سجدے اندر جانا اللہ اکبر کہہ کے تے دونوں پاؤں جڑے نے زمین تے لگانے نے، دونوں گھٹنے جناب زمین تے لگانے نے، دونوں ہاتھ جڑے نے زمین تے لگانے نے، اپنی پیشانی اور نک جڑا ہے اینو زمین تے لگانا ہے، اینو سجدہ کیا جاندا ہے۔ سجدے دے اندر دونوں پیر جڑے نے پچھلے انہاں نوں آپس اندر ملانا ہے، کئی کھلے چھڑ دیندے نے، یہ خلاف سنت ہے۔ سجدے دے اندر دوویں پیر پچھوں ملانے چاہیے نے۔ ہن سجدے دے اندر پڑھنا سبحان ربی الاعلی، کی پڑھنا ہے سبحان ربی الاعلی سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر لی، اے کلمات بھی سنت و ثابت نے۔ اور جناب اطمینان دے نال سجدہ کرنا ہے، پھر جناب سجدہ کر کے جناب اٹھنا نا، 2 سجدیاں دے درمیان دی دعا نبی پاک نے سمجھائی ہے، یاد کر لے جب وقت بڑا مختصر میں گل مکا دیاں۔ نبی پاک نے جناب 2 سجدیاں دے درمیان دعا پڑھی، پھر دوسرا سجدہ کر کے اٹھنا ہے، دوسری رکعت بھی اسی طریقے نال مکمل کرنی ہے۔ پھر جناب 4 رکعت والی اگر نماز ہے تے پہلے تشہد دے اندر پڑھنا ہے التحیات للہ والصلوات والطیبات، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ، السلام علینا وعلی عباد اللہ الصالحین، اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، پڑھ کے تے پھر اٹھ جانا ہے۔
یہ پہلی تشہد ہے، پہلی تشہد دے اندر درود نام ہی پڑھیا جائے تے نماز قبول ہو جاندی ہے، لیکن یاد رکھنا جیڑا بندہ دوجی تشہد دے اندر رک جناب دوسری تشہد دے اندر درود نہیں پڑھدا او دی نماز قبول اچھی بولو، جڑا دوسرے تشہد اندر درود نہ پڑھے او دی نماز نہیں ہے۔ ہن جناب پہلے تشہد دے اندر بیٹھ گیا، ایک کلمات پڑھے اور تشہد دے اندر بیٹھن دا طریقہ کی ہے؟ دایاں پیر جڑا اینو کھڑا کرنا ہے، انگلیاں جڑیاں نے قبلے وال ہونیاں چاہیدیاں نے، تے جڑا کھبا پیر اینو لٹا کے دے اوپر بیٹھ جانا ہے، پہلا تشہد دا طریقہ ہے۔ دوسرے تشہد دے اندر بیٹھنا ہے جناب دایاں پاؤں جڑا اینو کھڑا کرنا ہے تے دوسرا جڑا کھبا پاؤں ہے نا اینو سجے پیر دے نیچوں دی نکال کے باہر نکالنا، سرین دے اوپر زمین تے بیٹھ جانا ہے۔ اینو تورک کیا جاندہ ہے دوسری تشہد دے اندر، اس طریقے دے نال بیٹھنا ہے۔ پھر جناب دوسرے تشہد دے اندر جناب التحیات پڑھنی ہے، پھر درود شریف پڑھنا ہے، درود پڑھ کے تے پھر جناب دعاواں پڑھنیاں نے۔ اللہم دیکھنا دعاواں نبی پاک نے سانو سکھلائیاں نے، تشہد دے اندر دعا کیڑی پڑھنی ہے؟ اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم واعوذ بک من فتنۃ المسیح الدجال واعوذ بک من فتنۃ المحیا والممات اللہم انی اعوذ بک من المعصم والمغرم۔ اے دعا پڑھنی ہے۔ اس کے علاوہ جڑی دعا سی پڑھنی ہے چلو وہ بھی پڑھنی چاہیے، پڑھ لے بندہ کوئی حرج نہیں، رب جعلنی مقیم الصلاۃ۔ یہ دے علاوہ اور بھی بندے نوں عربی اندر دعاواں ہوندیاں نے، پڑھ لو تشہد دے اندر جنیاں دعاواں ہوندیاں بندہ پڑھ لے، کوئی حرج نہیں۔ ہن جناب تشہد دے اندر بیٹھنے تے اپنے ہاتھ جڑے نے گھٹنیاں دے اوپر رکھنے نے، اور آخری تشہد ہے ہن ویکھو انگلی دا اشارہ نبی پاک علیہ الصلوۃ والسلام تو ثابت ہے، جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام تشہد دے اندر بیٹھ دے تے انگلی دا اشارہ فرما دے، کی کر دے؟ بعض لوگ نے اشہد اللہ الہ الا اللہ تے جا کے انگلی کھڑی کر دینے، پھر بند کر جناب نیچے کر لیندے نے۔ اے جڑا سنت دے خلاف ہے، سنت تو ثابت نہیں، نبی پاک تو ثابت اے ہے وقفے نال پوری تشہد دے اندر انگلی دا اشارہ فرماندے، یحرکوها آپ حرکت دیندے رہندے تے یعنی کدی اوپر کر لیندے کدی نیچے کر لیندے، اے طریقہ ہے تشہد دے اندر انگلی دا اشارہ کرن دی۔ اور جناب میں پہلو اے دس چکے ہاں کہ جڑا آخری تشہد دے اندر درود نہیں پڑھدا او دی نماز نہیں ہوندی۔ درود پڑھنا ضروری ہے، درود پڑھنا لازم ہے، جڑا درود نہیں پڑھے گا او دی نماز قبول نہیں ہوئے گی۔ میرے بھائیو میرے برادر دروود دے بعد دعاواں پڑھ لیاں، ہن دعا پڑھ کے دعاواں تو فارغ ہو گیا، پھر السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام سلام پھیر کے نماز مکمل فرماندے نے۔ اے طریقہ مختصر اختصار نہ میں جڑا دسیا نماز دا، میرے بھائیوں جس طریقے دے مطابق نماز پڑھاں گے اللہ نماز نو قبول فرمائے گا، جے اسی نماز نہیں پڑھاں گے نبی پاک دے طریقے دے مطابق تے اللہ انہوں قبول نہیں کرے گا۔ اور ذرا ایک اور بات یاد رکھنا، بعض چیزاں ایسیاں بھی نے جیڑیاں نماز اندر ضرور اور نبی پاک دی سنت تو ثابت نے لیکن اسی انہوں چھڑ دینے ہاں۔ ایک بات جڑی بھی چھوڑ رہا کہ وہ سورہ فاتحہ جدو امام مکمل کر دے تو کی آندہ ہے؟ آمین، اچھی آواز امام بلند آواز نال آمین کہیں دے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما دے نے جدو امام آمین کہیں دے تسی بھی آمین آکھیا کرو، کیونکہ جدی آمین فرشتیاں دی آمین نال مل گئی اللہ دی زندگی دے سارے گناہ معاف کر دیندا ہے۔ نبی پاک نے فرمایا جدو امام اچھی آمین کہیں دے نا، اچھی آمین کہیں دے تے فرشتے آمین سن کے نا وہ بھی آمین کہیں دے نے، تے نبی پاک فرما دے نے جدی آمین فرشتیاں دی آمین دے نال مل گئی اللہ دے گناہ معاف کر چھڑے گا۔ حدیث دے اندر آؤں ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جناب جڑا بندہ آمین کہیں دے فرشتے آمین کہیں دے نے اور پھر جناب آمین کہنے بندے دے گناہ معاف ہوندے نے۔ حدیث دے اندر ہوندا نبی پاک جدوں آمین آندے صحابہ اینی اچھی آمین کہندے کہ مسجد گونج جاندی، مسجد گونج
جڑتی سبحان اللہ اے نماز دیاں سنتاں نے اسی جناب سورۃ فاتحہ پڑھنے ہاں کیوں پڑھنے ہاں کہ نبی پاک نے سانو پڑھن دا حکم دیتا ہے اسی رفع الیدین کرنے ہاں کیوں کرنے ہاں کہ نبی پاک نے کرن دا حکم دیتا ہے اسی ہاتھ سینے تے بننے ہاں کیوں بننے ہاں کہ نبی پاک نے سانو بنن دا حکم دیتا ہے اسی اچھی آمین آنے ہاں کیوں آنے ہاں نبی پاک نے سانو حکم دیتا ہے اور ذرا گل سن لو اسی جناب پیراں نال پیر ملانے ہاں کیوں ملانے ہاں کہ نبی پاک نے سانو بولو بھی نبی پاک نے سانو حکم دیتا ہے اسی جناب نماز دے اندر سورۃ فاتحہ نبی پاک دے حکم دے نال پڑھنے ہاں اسی کسے امام دا جناب قول نہیں ماندے کسے امام دا فتویٰ نہیں جے ماندے اور یاد رکھے آجے اللہ دے فضل و رحمت دے نال نبی پاک دی سنت دے مطابق اج دے دور دے اندر بھی اگر تہانوں نماز ملے گی تے اہل حدیث دی ملے گی سانو اس بات دے اوتے فخر ہے کائنات دے لوگو اسی یہی بات تو سمجھانا چاہنے ہیں ساڈا اعلان اے ہے چاہیے پوری دنیا پھر لو نبی پاک دی سنت دے مطابق اگر نماز ویکھنی جے اہل حدیث دی نماز ویکھو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جویں نماز پڑھی ہے انج نماز پڑھ دے تے اہل حدیث پڑھ دے سانو اس بات تے فخر ہے اسی نبی پاک دی سنت دے مطابق نمازاں پڑھنے ہاں اور یاد رکھنا جنہ مرضی تسی سانو تانے دیو اکھے جی لوگی سانو تانا یہ بھی دین دینے اکھے جناب وہابی مکھیاں مار دینے اسی رفع الیدین کرنے ہاں لوگ آندے نے وہابی مکھیاں مار دینے اسی اچھی آمین کہنے ہاں لوگ آندے نے وہابی رولا پاندے نے جنیاں مرضی گلاں کر لو رب کبریا دی قسم ہے اساں نہ رفع الیدین چھڑنے نہ اچھی آمین چھڑنی ہے کوئی انشاءاللہ اسی انشاءاللہ رفع الیدین کرنی ہے جو ہوندا کر لو جنیاں مرضی گلاں کر لو اور تسی پویں مکھیاں مارن نال تشبیہ دیو رولا پان دے سانو تانے دیو رب کبریا دی قسم ہے اساں رفع الیدین بھی کرنی ہے تے اچھی آمین بھی کو انشاءاللہ میرے بھائی اور میرے برادر اے وے نماز نبی پاک دی قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم نماز مکمل ہو گئی نا ہن جناب نماز سلام پھیر لئی ہن کی کہنا بلند آواز نہ کہنا اللہ اکبر کی کہنا ہے اللہ اکبر کہنا ہے 3 مرتبہ کہنا ہے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ ہن جناب یہ 3 مرتبہ کہہ لیا نبی پاک نے کچھ دعاواں سانو دسیاں نے جڑیاں فرض نماز تو بعد پڑھنیاں چاہیدیاں نے اللہ اکبر استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ پڑھ لیا اللہم انت السلام ومنک السلام تبارک یا ذا الجلال والاکرام رب اعنی علی ذکری کا و شکری کا و حسن عبادتی کا پھر اس دے بعد نبی پاک فرماتے ہیں فرض نماز تو بعد آیت الکرسی پڑھنی ہے کی پڑھنا ہے کچھ ہی بولو جیڑا بندہ نماز تو بعد آیت الکرسی پڑھدا ہے نا نبی پاک نے بڑا پیارا فرمان جاری فرمایا ہے اللہ دے پیغمبر فرماندے نے جیڑا بندہ ہر نماز دے بعد آیت الکرسی پڑھدا ہے اے دے اور جنت دے درمیان صرف موت حائل ہے جدوں اے بندہ دنیا تو جائے گا ڈائریکٹ رب دی جنت اندر چلا جائے گا فرض نماز صبح پڑھنا کی ہے آیت الکرسی آیت الکرسی پڑھے گا اے دے اور جنت دے درمیان صرف موت ہی حائل ہے اس دے بعد نبی پاک علیہ السلام فرماندے نے 33 مرتبہ سبحان اللہ 33 مرتبہ الحمدللہ 33 مرتبہ اللہ اکبر اور بعد روایت اندر کہ 34 مرتبہ اللہ اکبر ایک حدیث اے بھی ہے تے ایک حدیث ہے 33 مرتبہ سبحان اللہ 33 مرتبہ الحمدللہ 33 مرتبہ اللہ اکبر کنی گنتی ہو گئی 33 طرح
وہ بولو بھی 99 تے 100 دا عدد ہنسا پورا کرنے واسطے نبی پاک نے فرمایا اے پڑھ دے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر اللہم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت وینفع ذا الجد منک الجد۔ اے کلمات پڑھ لیندے نا یعنی 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ، 33 مرتبہ اللہ اکبر اور 100 دا ہنسا پورا کرنے واسطے اے کلمات پڑھ لیندے، نبی پاک فرماندے نے اے دے سارے گناہ اللہ معاف کر دیندا ہے، حتی مثل زبد البحر، سمندر دی چاگ دے برابر بھی کیوں نہ ہون رب سارے گناہ معاف کر چھڑدا ہے۔ پڑھو گے کہ نہیں؟ سنت دے مطابق نماز پڑھو گے کہ نہیں؟ انشاءاللہ اللہ دے فضل و رحمت دے نال اسی نمازاں نبی پاک دی سنت دے مطابق پڑھنے ہاں۔ اور لوگوں تو انہوں بھی دعوت اے ہے، پیغام ساڑی طرفوں اے ہے، آئیے چھڑ دیو مولویاں دے فتوے، چھڑ دیو امامہ دے قول، نماز بنا لو نبی پاک دی نماز جیسی نماز بنا لو، انشاءاللہ اللہ دے فضل و رحمت دے نال نمازاں قبول بھی ہون گیاں تے جنت دا داخلہ بھی ملے گا۔ اللہ سنا کے عمل دی توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔